اللہ پاک نے فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ. سب تو پہلے نمبر تے فرمایا کہ ایمان لے آؤ. سب تو پہلا کی کام ہے؟ چلو ادھر سائڈ والے بندے بولو. سب تو پہلے نمبر تے کی فرمایا؟ ایمان لے آؤ. ایمان لے آنے تو بعد دوجا کام میں فرمایا کہ اتقوا اللہ، اللہ دے کولوں ڈرو. سب تو پہلے کلمہ پڑھنا ہے. کلمہ پڑھنے تو بعد فرمایا کہ دوسرے نمبر تے کام میں کرنا کہ اللہ دے کولوں ڈرنا ہے. وَكُونُوا مَعَ الصَّادِقِينَ. ایمان لے آن تو بعد اللہ کریم دا خوف اپنے دل وچ پیدا کرنے تو بعد فرمایا کہ وَكُونُوا مَعَ الصَّادِقِينَ. یاری جدوں بھی لانی ہے، سنگت بیٹھک دوستی جدوں بھی لانی ہے، اللہ دے سچے بندیاں دے نال لانی ہے. فرمایا کہ ایویں ایرا غیرہ نتھو غیرے دے ہاتھ وچ ہاتھ نہیں پا دینا. دوست انہوں بنانا ہے. فرمایا جیڑا تھوڑے واسطے چنگا ہو جائے، تھوانو چنگے کماں تے لاوے. فرمایا کہ سچے بندے نے انہاں دے نال یاری لانی ہے. تے تاجدار ختم نبوت صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا لوگو جیڑا اللہ دے سچے بندیاں دے نال یاری پا لیندا ہے، اللہ والیاں دے نال یاری لا لیندا ہے، اچھے بندیاں دی سنگت اچھے بندیاں دی صحبت اختیار کر لیندا ہے، اللہ والیاں دے کول آ کے بہ جاندا ہے. میرے نبی پاک علیہ السلام نے ارشاد فرمایا پھر جڑا اللہ والیاں دے کول آ کے بہ جاندا ہے نا وہ بدبخت نہیں رہندا. کیونکہ چنگیاں دے لڑ لگیاں میری چوڑی پھل پہ. چنگیاں دے لڑ لگیاں میری چوڑی پھل پہ تے مندیاں دے لڑ لگیاں اگلے بھی ڈل گئے. فرمایا جڑا اللہ والیاں دے کول آ کے بہ جاندا ہے نا پھر اللہ کریم او دی جوڑی اپنے پیاریاں دے صدقے اس بندے دی بھی جوڑی اللہ کریم اپنی رحمتہ دے نال پر چھڑدا ہے. تو نبی پاک علیہ السلام نے ارشاد فرمایا اور سفیان اٹھ گئی تھے درمیان فرمایا کہ قیامت دا دن ہوئے گا دو لائنہ ہونگیاں. توجہ میری جانب. ایک لائن فرمایا او بندیاں دی ہوئے گی جیڑے کامیاب ہو گئے ہیں. جیڑے بندے کامیاب تھانوں پتہ انہاں واسطے حکم ہونا کہ انہاں جنت وچ لے جاؤ. ایک لائن ہوئے گی گناہگاراں دی، حکم ہوئے گا کہ انہاں دوزخ وال لے جاؤ. حضور ارشاد فرماندے نے لوگوں دو لائناں نے، ایک لائن جنت وال جا رہی ہے تے دوجی لائن دوزخ وال جا رہی ہے. ہن جنتی لائن دے وچ اللہ دے نیک بندے نے، اللہ دے سچے تے اللہ دے دوست بندے نے، اللہ دے محبوب بندے نے، اللہ دے پیارے بندے نے. تے جیڑی دوسری لائن ہے وہ اللہ کریم دے جڑے نافرمان نے، جنہاں نے گناہ کیتے نے، نمازاں چھڈیاں نے. فرمایا کوئی اس لائن دے وچ جا رہے نے. تے جڑی جنتیاں والی لائن ہوئے گی نا انہاں وچ ایک اللہ دا ولی ایسا ہوئے گا. تو دوزخیاں والی لائن دے وچ ایک نوجوان اگے ود کے آوے گا. وہ جنتیاں والی لائن دے وچ ایک بابا جی دا بازو پکڑ کے آ کے کہے گا بابا جی مینوں پہچانیا جے، بابا جی مینوں پہچانیا جے. وہ بابا جی فرمان گے بیلیا میں تینوں نہیں پہچانیا، تو کون ہے؟ توجہ دینا، میں نہیں پہچانیا تو کون ہے؟ یہ حضور دی حدیث ہے. میرے نبی پاک علیہ السلام ارشاد فرماتے ہیں لوگوں وہ بندہ بابا جی دا ہاتھ پھاڑ لے گا، ہاتھ نپ کے آکھے گا بابا جی مینوں پہچانو. وہ فرمان کے پترا میں تینوں نہیں سمجھاندا تو کون ہے؟ سنو جو جیڑا بندہ اللہ والیاں دے کول بہندا ہے، اللہ والیاں دی خدمت کردا ہے، پھر اللہ کریم انہوں کڈا وڈا انعام عطا فرماندے ہیں. اس خدمت دا صلہ کی لبدا ہے. دو حدیثاں میں جنہ دا مجموعہ تے مفہوم پیش کردا پیا. وہ بندہ عرض کرے گا پہلی حدیث دے مطابق، وہ بندہ عرض کرے گا نوجوان کہے گا بابا جی تسی مینوں پہچانو میں تھانوں ایک واری پانی پلایا سی، میں تھانوں ایک واری بولو بولو تھانوں ایک واری ذرا مڈ بانجے. مجھے پتہ جو تسی چاہندے ہو انشاءاللہ وہ بھی پڑھاں گے. ذرا مڈ بانجے گل دا ہے
وہ نوجوان آکھے گا بابا جی میں تھانوں پانی پلایا سی. فرمایا اچھا ہاں ہاں مینوں یاد آ گیا تو واقعی مینوں پانی پلایا سی. دوجی روایت دوجی حدیث مبارکہ کے مطابق فرمایا کہ وہ بندہ عرض کرے گا حضرت جی میں تھانوں ایک بار وضو کروایا سی. دونوں خدمتاں نے, وضو بھی کرواتا تا بھی خدمت, پانی دا گلاس پلاتا تا بھی خدمت. یعنی وہ بندہ وہ نوجوان کا عرض کرے گا بابا جی میں تھانوں پانی پلایا سی, بابا جی میں تھانوں وضو کروایا سی. ادھروں اللہ کریم دا دریائے رحمت جوش دے وچ آ گیا. اللہ اکبر. فرمایا میرے بندے کیا یہ بندہ سچ آکھ رہے ہے؟ حالانکہ اللہ سب کچھ جاندا ہے, اللہ سب کچھ جاندا ہے. اللہ کریم نے اپنے پیارے دی زبان وچوں سننا سی کہ جینا میرے پیاریاں دی خدمت کرے گا انہیں اس دا انعام اس دا صلہ کی لبے گا کہ دوزخ وال جا رہا سی. ہن اللہ والدی انہیں خدمت کی تھی, پانی پلایا, وضو کروایا. رب فرماوے گا میرے بندے بتا یہ بندہ سچ آکھدا تینوں واقعی پانی پلایا تینوں وضو کروایا ہے؟ او بابا جی اللہ کریم دی بارگاہ چ التجا کرن گے مولا ہاں واقعی اس نوجوان نے مینوں پانی پلایا سی, اس نوجوان نے مینوں وضو کروایا سی. اللہ نے فرمایا جا میرے پیارے انہیں تیری خدمت کی تھی اے دوزخ وال جا رہا سی, تیری خدمت دا صلہ اے میں دتا ہے, انہوں ہن دوزخ نہیں انہیں تیری خدمت کی تھی, جا تیرے صدقے میں انہوں بھی جنت عطا کر چھڑی. جا میرے بندے تیرے صدقے میں اس نو بھی جنت عطا کر چھڑی. امام الانبیاء دے غلاموں اللہ پاک نے پھر قرآن پاک دے اندر ارشاد فرمایا لوگوں یاری کے دے نال لانی ہے, صحبت کے دی اختیار کرنی ہے, فرینڈ کنو بنانا ہے, اپنا دوست کنو رکھنا ہے. اللہ پاک دی بارگاہ میں جلد عرض کر دے مولا پھر تو یوں دس کنہ دے نال یاری لائیے. اج دے لوگ رنگ برنگیاں دکانہ پا کے بہ گئے نے, بندہ پریشان ہے کہ اسی جائیے تو کدھر جائیے. میں کہا نا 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 لوگوں قرآن نو پڑھو تو صحیح, دل دے وچ عشق مصطفیٰ رکھ کے قرآن دا مطالعہ کرتے سے پھر قرآن تینوں ہر گل کھول کھول کے دسے گا, کیونکہ بدلے گا لاکھ زمانہ مگر قرآن نہ بدلا جائے گا, ہے قول محمد قول خدا فرمان نہ بدلا جائے گا. اللہ پاک نے فرمایا میرے بندے ہو تسا کی کرنا ہے, یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ وکونوا مع الصادقین. اللہ پاک نے فرمایا میرے بندے ہو ایمان بھی لے کے آنا ہے, ایمان لیا تو بعد فرمایا پھر اپنے دل دے وچ میرا خوف بھی پیدا کرنا ہے. فرمایا اپنے دل دے وچ خوف پیدا کرنے تو بعد پھر تسی جدوں یاری لانی ہے فرمایا نبی پاک دے نال یاری لانی ہے, جدوں یاری لانی ابو بکر صدیق دے نال لانی ہے, جدوں یاری لانی عمر فاروق دے نال لانی ہے, جدوں یاری لانی ہے عثمان غنی دے نال لانی ہے, اور لوکو جدوں یاری لانی ہے مولا کائنات مولا علی شیر خدا دے نال لانی ہے. فرمایا لوکو یاری جدوں لانی ہے اللہ دے سچے بندیاں دے نال یاری لانی ہے, اور لوکو جدوں یاری لانی ہے داتا گنج بخش علی حجویری دے نال لانی ہے, لوکو جدوں یاری لانی ہے جناب سلطان باہو دے نال یاری لانی ہے, لوکو جدوں یاری لانی ہے پیر میرے علی شاہ دے نال یاری لانی ہے, اور لوکو جدوں یاری لانی ہے بابا فرید دے نال یاری لانی ہے, اور لوگوں جدوں یاری لانی ہے میرا جڑا غوث آدم ہوے گا عبد القادر ہوے گا, جدوں یاری لانی ہے غوث آدم دے نال یاری لانی ہے. تے اسی تے ہی آکھدے ہاں اسی کدی داتا صاحب دے مزار تے جاندے ہاں, کدی سلطان باہو دے مزار تے جاندے ہاں, کدی بابا فرید صاحب دے مزار تے جاندے ہاں, اور لوگوں کدی پیر مہر علی شاہ دے مزار تے جاندے ہاں, کدی کسے پیارے دے مزار تے جاندے ہاں. اسی دی کوئی گل کرتے ہیں میں گردشے کو یاد کرتا ہوں, میں گردشے کو یاد کرتا ہوں, تیرے بندوں سے پیار کرتا ہوں, تیرے بندوں سے پیار کرتا ہوں, تیرے بندوں سے پیار کرتا ہوں.
امام الانبیاء دے غلاموں اج اسی بڑے پیر صاحب دا ذکر خیر سن واسطے آیا جناب غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ دے کول پوچھا گیا تانوں کیویں پتہ چلیا اے تسی اللہ کریم دے پیارے بندے ہو تسی ولی ہو اللہ کریم دے دوست ہو تانوں کیویں پتہ چلیا غوث پاک فرماندے نے لوگو میں جس ویلے اپنے گھروں باہر نکلدا سا علم دین پڑھن واسطے مدرسے دے وچ جانا کلاس روم دے وچ جانا فرشتیاں نے آواز دینی او جگہ دے دیو اللہ دا ولی آ گیا ہے اللہ اکبر یا رسول اللہ فرمایا کہ سانو تو بچپن وچ ہی پتہ چل گیا سی کہ اسی اللہ دے پیارے ہیں تے جناب غوث پاک جی تو گئے نا مدرسے پڑھن واسطے لوگو سنو اج ساڈے کالجاں یونیورسٹیاں سکولاں دے وچ رش لگے ہوئے نے تے حفظ والے بچیاں دی تعداد بہت قاری صاحب اس گل نوں سمجھ سکتے ہیں ساڈے سکولاں رش لگا ہے ٹھیک ہے وہ بھی تعلیم ہے یارو نہیں وہ دے نال آ تعلیم ایسی ہے جنہیں قبر وچ بھی کام آنا ماپے چلے جان کے بچے نے قرآن پڑھنا آندا ہوئے گا نا تو قبر دیتے ہو فزکس بائیو کیمسٹری نہیں پڑھے گا قرآن سکھا کے گئے ہوگے نا اپنی اولاد نو قرآن پڑھنا آندا ہوئے گا تیری قبر تے کھلو کے قرآن پڑھے گی تو تیری قبر ٹھنڈی ہوگی